دو نمبر پیر پریشر پیر ڈبا پیر اتوار پیر بازار پیر جمعہ پیر ہفتہ پیر ٹڈ پیر تے شیڑ پیر خدا دا واسطہ جنہ دی جان چھڈو اون تے پیر شاہ جی الا ماشاءاللہ چنگے پیر کڈ کے پیر ہوندا ہی او وی دے جیہڑا چہرہ ویکھ کے خدا یاد آوے سبحان میں اس وقت اس شخص اس جنے دی عظمت نو سلام پیش کرنا حضرت قبلہ مولانا الحاج محمد الیاس ستار قادری صاحب نو اور جنہاں نوجواناں دے سراں دے اوتے امامہ مصطفیٰ وچ سجا چھڑی ہے تے نوجواناں دے چہریاں اوتے سنت مصطفیٰ وچ سجا چھڑی ہے۔ لائکی